دی کوئی طاقت دا مقابلہ نہیں کر سکتی. ایمان اگر نہیں تو یاد رکھو اللہ دے ہاں مل نہیں. ابو جہل نو دیکھ لو 100 حج کیتے نے لیکن ایمان دی دولت کوئی نہیں. حاجیاں نو ستو پلا رہے ہیں, حاجیاں نال محبت کر رہے ہیں, بیت اللہ دا طواف کر رہے ہیں, میدان عرفات کے اندر پہنچ رہے ہیں, لیکن ایمان نہیں. اور ایمان نہیں اگر تو کروڑا حج بھی کریں گا تیرے حج بھی نہ مقبول ہو جان گے بلکہ اللہ دے دربار اندر رائے گا جان گے. حبیطت اعمالہم, اللہ تواڈے اعمال نو ضائع کر دیں گے. حضرات ذرا غور فرمانا, اللہ دے قرآن تے میں ہر بات دی دلیل انشاءاللہ قرآن چو پیش کراں گا. ایمان نہیں تے بولو کچھ بھی نہیں. اور نبی پاک علیہ السلام نال محبت کرنے والا نبی دا سکا چاچا اللہ اللہ ابو طالب, سردار ابو طالب جی دا نام ہے, شروع اندر محبت کرنے والا, جوانیت محبت کرنے والا, الفت کرنے والا, ہر دور اندر نبی پاک علیہ السلام دے نال کھڑا. اینیاں شفقتاں اینا پیار, دنیا تو جا رہے نے تے کلمہ نصیب نہیں ہویا, ایمان دی دولت تو محروم نے. اللہ اکبر کبیرہ. میرے نبی انہیں پریشان نے, آقا کہہ رہے نے چاچا میرے کانوے چی پڑھ لے, میں قیامت دے دن تیری گواہی دیاں گا. کہندے نے سجے کھبے دے کے جدو دوسرے ابو جہل اینڈ کمپنی نو دے کے کہنے لگیا بیٹا تو واقعہ سچا ہے, تیرا دین سچا ہے, لیکن میں نو آر منظور نہیں, میں نو نار منظور ہے. اللہ اکبر کبیرہ. دنیا تو گیا بے ایمان, یعنی ایمان دی دولت نہیں, اس دنیا تو چلا گیا. تے نبی پاک نے پریشان نے, آسمان تو قرآن آیا, انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء. محبوب سونے ہدایت تسی جنوں چاہو نہیں دے سکتے, جنوں میں چاہواں ہدایت ملے گی, اور جنوں میں چاہواں ہدایت مل کے انہوں ہی رہندی ہے. اس واسطے سونے پریشان نہ ہو, غم زدہ نہ ہو. میں قیامت دے دن سب تو ہلکا عذاب تیری محبت دی وجہ نال میں کم کرانگا, کم کر کے میں صرف جہنم دا جوتا پہناواں گا انگارے آندا, جدی وجہ نال تیرے چچے دا دماغ کھول کے باہر آئے گا. اللہ اکبر استغفر اللہ. اے سب تو ہلکا عذاب تے اس تو بڑا عذاب کی ہو سکتا ہے. اللہم لا تجعلنا منہم, اللہ سانو انہاں وچوں نہ کری, اللہ عذاب اندر عذاب والے وچ سانو مبتلا نہ کری. نبی پاک دا چاچا گیا ایمان دی حالت اندر نہیں گیا. کچھ کہندے نے ابو طالب رضی اللہ تعالیٰ عنہ, نا نا نا, بلکہ ابو طالب او دا مقام اپنا ہے, لیکن میرے نبی دا سکا چاچا ہے. اللہ اکبر. ہلکا عذاب ملے گا, لیکن دنیا تو گیا ہے, دولت ایمان دی تو محروم گیا ہے. یہ حدیث اندر بھی موجود ہے, اور قرآن دی اس بات دی دلالت قرآن بھی کر رہے ہیں اور آیت بھی کر رہی ہے. سورۃ القصص 20ویں سپارے دے اندر. اللہ اکبر. اللہ اگر ایمان نہیں, عمل صالح نہیں, نبی دا چچا بھی نبی دے نال رشتہ قائم کر سکدا نہیں کر سکدا. اللہ اکبر. آگے چلیے. اللہ دا پیغمبر جناب نوح علیہ السلام بیٹا کھاندی ہے سامنے, پانی دے اندر غرق ہو رہے ہیں. بیٹا میرے نال آ جا, اج اللہ دے عذاب تو کوئی بچ نہیں سکے گا. کہندا ہے ابو جان میں پہاڑ دی چوٹی تے چڑھ کے اپنی جان بچا لاں گا, پر نبی نو پتہ ہے اج کوئی بچ نہیں سکدا. اللہ اکبر کبیرہ. آسمان والے رب رحمان سارا منظر دیکھ رہے نے, سیدنا نوح نبی بھی دیکھ رہے نے زمین تے منظر. پانی آ گیا, طوفان نوح آ گیا. اللہ اکبر کبیرہ. بیٹا اکھاں دی سامنے غرق ہو رہے ہیں, غرق ہو رہے ہیں. آدھے نے اے میرے اللہ, فریاد کر رہے ہیں. کون؟ نوح نبی. قال یا نوح انہو لیس من اہلک. میں آخری آیات دی طرف آواں, مختصر کردہ جاواں. آدھے نے اللہ سونے اے میرا پتر ان ابنی من اہلی. اللہ آدھے نے اے نوح تیرا ایدہ تعلق کوئی نہیں, تیرا ایدہ رشتہ کوئی نہیں. اللہ میری بیوی چو پیدا ہونے والا ہے تے میرا ہی پتر ہے. آواز آندی ہے انہو عمل غیر صالح. اے میرے نوح, اے جڑا نوح نبی تیرا بیٹا ہے, اے دے عمل چنگے نہیں, لہذا تیرا تے دا رشتہ ختم ہے, تعلق ختم ہے. انہو عمل غیر صالح, اے دے عمل چنگے نہیں. تیرا نبی دا بیٹا ہی کیوں نہ ہوئے,
ہوئے نبی دا چچا ہی کیوں نہ ہوئے اگر عمل چنگے نہیں تے او دا تعلق نبی نال نہیں ہو سکتا اللہ اکبر کبیرہ یہ ایک اور نبی نے سیدنا ابراہیم علیہ السلام باپ مشرک تے بیٹا اللہ دا نبی موحد خلیل اللہ علیہ السلام نے قیامت دا دن ہوئے گا اللہ پاک ابراہیم دے باپ نو علیہ السلام آزر نو بچھو دی شکل دیں گے اللہ اکبر اور جہنم رسید کر دیتا جائے گا عمل چنگے نہیں ابراہیم علیہ السلام دا باپ دا رشتہ اور تعلق بھی کوئی نہیں عمل صالح ضروری نے آئیے ذرا غور کیجئے دو بیویاں نے تے دو نبیاں دیاں بیویاں نے سورت تحریم دیاں آخری رکوع اور آخری آیات دے اندر اللہ پاک اعلان فرما رہے ہیں ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط ایک نوح نبی دی بیوی ایک لوط علیہ السلام دی بیوی انہاں دوواں دی مثال میں کافراں واسطے ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط اللہ مثالاں بیان کر رہے ہیں نوح نبی دی بیوی اور لوط علیہ السلام دی بیوی ہے فرمایا کانتا تحت عبدین من عبادنا اے دوویں ہی میرے نبیاں دے نکاح دے اندر نے میرے بندیاں وچوں جڑے صالحین نیک بندے نے انہاں دیاں بیویاں نے فرمایا فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین اللہ قرآن اندر کہہ رہے ہیں انہاں دوواں بیویاں نے خیانت کیتی ہے اللہ اکبر اللہ لہذا انہاں دا ٹھکانہ جہنم ہے نبی لوط دیاں بیویاں دا ٹھکانہ کتھے قرآن نے کیا ہے جہنم ہے اس تو اگلی آیت دے اندر اللہ ایمان والے واسطے مثال بیان کر رہے ہیں اللہ نبی دی بیویاں نے لیکن عمل چنگے نہیں نبی دے نال تعلق کوئی نہیں اللہ اکبر میں مثالاں دے کے سمجھا رہا ہوں تاکہ بات سمجھ اندر آ جائے اللہ اکبر اس تو اگلی آیت دے اندر وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ أَنَا رَبُّكُمُ الْأَعْلَىٰ اپنے آپ کو کہنے والا اور اپنے جناب اپنے رب ہون دا دعویٰ کرنے والا فرعون لعین جنہوں زمین بھی قبول نہیں کر رہی اللہ اکبر کبیرہ ایدی بیوی سیدہ آسیہ رضی اللہ تعالیٰ عنہ جسم دے وچ میخاں لگیاں نے جسم دے اندر تکلیفاں نے بہت زیادہ آندیاں نے عرشاں والیا تیرے فیصلے نے میں آمین کہنیاں کائنات دے رب اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنہ جو میں بات سمجھانا چاہنا وہ بات سمجھو ذرا دھیان نال فرعون کافر تے بیوی ایماندار عمل صالح کرنے والی ہے موسیٰ پیغمبر دا کلمہ پڑھنے والی ہے اللہ پاک نے کس طرح سبب پیدا فرمایا اور نال زمین تے دعاواں کر رہی ہیں رب ابن لی عندک بیتا فی الجنہ اللہ مینوں جنت دکھا دے اللہ تکلیفاں بڑیاں نے جنت دکھا دے زمین تو لے کے آسمان تک سارے آسماناں وچوں پردہ دور کر کے رب کریم نے سیدہ آسیہ نو نہ دا ٹھکانہ جنت دکھا دیتا ہے اللہ اکبر کبیرہ رب ابن لی عندک بیتا فی الجنہ آدھی اللہ میں نو ٹھکانہ جنت وخا دے ونجنی من فرعون اللہ میں نو نجات دے دے فرعون کولوں ونجنی من القوم الظالمین اللہ میں نو نجات دے دے ظالم قوم دے کولوں پتہ ہے چلے آپ بیوی ایماندار تے میاں کافر ہے آپس اندر کوئی تعلق نہیں اللہ اکبر اللہ آگے چلیے نبی پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی سیدہ فاطمہ اللہ فاطمہ زاکیہ مزکیہ فاطمہ
जन्नती औरतां दी सरदार फातिमा मेरे आका अपनी बेटी फातिमा नू मुखातिब होके आंदे ने ए मेरी बेटी है कयामत दा दिन होए ए ना सोची मैं दुनिया ते जो मर्जी करां मेरा बाप अल्लाह दा नबी है अल्लाह को छुड़ा लेगा। ए अमली ए मेरी बेटी है अमल चंगे करने नहीं अमल चंगे करने नहीं बाप ते बेटे दा रिश्ता भी ताई है अगर बाप भी अमल चंगे करे बेटा भी अमल अच्छे करे हर हाल